حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ بخاری اور مسلم دے اندر یہ روایت موجود ہے۔ حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ کہندے نے اللہ دے نبی مدینہ پاک دے اندر جڑیاں بلند منزلاں سن نا، اچیاں منزلاں سن، انہاں منزلاں دے اندروں ایک مکان تے چڑھے تے چڑھ کے نا پورے مدینے نو میرے نبی ویکھ کے کہندے نے او میرے صحابہ جو میں ویکھ رہا ہاں کیا تسی وہ ویکھ رہے ہو؟ صحابہ آندے نے اللہ دے نبی جی جو تسی ویکھ رہے ہو اسی نہیں ویکھ رہے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے صحابہ اے جڑے مینوں گھر نظر آ رہے نے نا، مدینہ پاک نظر آ رہا ہے، اللہ دے نبی فرماندے نے مینوں نظر یہ آ رہا ہے کہ تواڈے گھراں دے اُتے فتنے اس طرح آ رہے نے جس طرح بارش دے قطرات نے۔ او میرے محترم